مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم جیڑا کسے گشتی ماں دا پتر ہے سور دی نسل دا کتے دیا پترا او دیاں شکلاں تے کٹاں بڑائی پھرنا ہے تے سید الانبیاء دے کلمہ پڑھنا ہے محمد کریم دی سنت ادا کرنا گوارا نہیں ہویا جیڑے وال کٹیچنے سن 100 ہون کٹیچنے 5000 10,000 پھر تصویر پیش کرنی ہے کہ اے کھتی پچھوں انج بنا ادھروں کٹے انج بنا ایتھوں لیا کے انج پافیں تھلے سٹ انج لگے جویں کھوتے دے پتر دا کھوتا پوچھل سٹی پھردا بڑے شوق نال میں اج کل ویندا رہنا لعنت جو پے گئی قوم تے انہاں نوں انہاں وی تمیز نہیں کہ کنجر کنوں اپنانا پھرنا لکھ لعنت تے کنجرا تیری تھاں تے سور جم پیندا ہو چنگا جنوں چھور نو ویکھے گا منڈے نو ویکھے گا ایتھوں کٹاں پھر داڑھی سنت رسول سمجھ کے ایک کتی قوم نہیں رکھتی کی آکھن مولوی آکھن کہ مولوی پڑھ کے اس میڑے تانے تو بچ دیاں داڑھی نہیں رکھن تے نائیاں دے دکاناں دے اوتے نائی کی نے شیطاناں دیاں دکاناں تے اوتھے کی لگی ہے داڑھی اوتھے کتے دا پتر کوئی پتہ نہیں کیڑا حرام دا بیٹھا اودی ماں تے سور چڑھیا کیڑی جنس چڑھی او نکلیا کتے دا بچہ اوتھے او کٹن گے ایتھوں ایتھے تک لے آندی ایتھوں ایتھے تک لے آندی پھر میں جیڑے دوسرے منڈے نو اینا کتے دا پترے میں بنیا پھردا ہے میں ویکھ کے انا لاکھ لعنتی سوار دا بچہ اے جیڑا کسے گشتی ماں دا پتر ہے سور دی نسل دا کتے دیا پترا او دیاں شکلاں تے کٹاں بڑائی پھرنا ہے تے سید الانبیاء دے کلمہ پڑھنا ہے محمد کریم دی سنت ادا کرنا گوارا نہیں ہویا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب واہ غیرت صدا سلامت رہو استاد جی میں مینوں اللہ پاک توفیق انج دے باو منڈے پھڑ کے نا تے میں اس طرح نال کون مون پروٹے ہر شب من کے توا لیاواں تے منہ تے پھیر کے تے دو چھتر کھوتھی اج ماراں گے دا نگل کتے دے پترا نگل حرام دے اج تو بعد پاک رسول دا کلمہ نہ پڑھی تینوں شرم نہیں اوندی دلیا سید الانبیاء دی سنت جیس محبوب دی شکل صورت وضع قطع سنت اپناؤن واسطے 1.25 لاکھ نبی ترستے سن بابا فرید ورگے ترستے سن کتے دیا پترا جیدی تو شکل اپنائی کھڑا ہے ایدہ کھوتا بھی ایدی برابر نہیں چاندہ تے جیڑا محمد کریم دی سنت ہے وہ اوتھے تے بابا فرید ورگے جنہ دے نام کروڑا دنیا حق فرید سچی دا سوئے وہ جڑا گشتی دا بچہ بیٹھا ہے اور نائی دی دکان تے او دا نعرہ مار دے نہیں یا حق فرید دا نعرہ بجدا ہے میں بیکھے بڑے بڑے کتے دے پتر سور میں بابا فرید دے دربار دے بخشی چڑھ گئے پھر دے ہوندے بڑے بڑے افسر اور لانتیا ایک دے تھے کی لڑے نگل بغیرت دا بچہ ہر گل اپناؤن واسطے تینوں یہودی لبدا ہے بخشواؤن واسطے تینوں بابا فرید لبدا کیا ظلم کیا ظلم اینو کہندے نے امت اے پاگلاں دا ٹولا صفہا فدواں دے نال جگ بھریا ہے نہ بھریا ہوے میں تینوں دس رہا تینوں آپے نظر آونا ہے اے جیڑا کسے گشتی ماں دا پتر ہے سور دی نسل دا کتے دیا پترا او دیاں شکلاں تے کٹاں بڑائی پھرنا ہے تے سید الانبیاء دے کلمہ پڑھنا ہے محمد کریم دی سنت ادا کرنا گوارا نہیں ہویا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك